ایسا سنیا دا لگتا ہے تسی اپنیاں کوڑاں کٹ کے گھر ٹر جاندے ہو. تسی ایتھے آ کے بھی سنیا تفریق ہی پانی ہے تو پھر تسی آئے کس واسطے؟ میں اس واسطے بچیاں نوں آنا ہونا جتھے ای ہو جے مولوی نعت خان نقیب خطیب ہونا جڑے سنیا تفرقہ بازی کرن مینوں اوتھے نہ سدیا کرو. جیڑا محبت دی گل کرے اتحاد دی گل کرے رل کے بان دی گل کرے انہاں کول مینوں بلایا کرو. تہاڈیاں لڑائیاں سنن واسطے سننی نہیں تیار. مہربانی کرو قوم نو کٹھیاں بان دیو. فلانا گستاخ اہل بیت ہے تو فلانا گستاخ علی ہے تو فلانا گستاخ سیدہ ہے. سارے سنی حضور دی آل دے غلام. جس قوم نے اپنے علماء دی عزت نہیں نہ کی اس قوم نو ترقی نہیں ملتی. میں سنیا نہ کھانا جیڑا میرے کول فارمولہ ہے میں وہی دسوں کہ ساتھوں ہن دیاں مولویاں تے نعت خاناں تے نقیباں تے پیراں پیچھے نہیں ٹریندا. انہاں نے اپنیاں رسیاں چھکن دیو. اسی اللہ حضرت نال بیٹا اللہ نے اس دنیا وچ اس ملک وچ اہل سنت نو بہت عروج عطا کیا اور میں لکھ کے دینا اے عروج اگر خراب ہویا تو دے زیادہ حصہ پیران دا نقیبان دا خطیبان دا تے مولویاں دا ہونا. عوام مڑ بھی اجے اتھے کھلوتی ہے اور عالم دین تو علاوہ کسے بندے سنیاں دے عقیدے دی تشریح کرن دا حق ہی حاصل. سنی عقائد دی تشریح کرن دا حق صرف عالم دین ہے بس. اور نویں تشریح دی بھی لوڑ نہیں. سنی ایک پیمانہ بنا رہو جو نقیب پیر خطیب عالم اعلی حضرت دی فکر تے ان صدیہ کرو جڑا اعلی حضرت دی فکر تو ہٹ جائے. مہربانی کرو اندے تو ہاتھ چاہ جاؤ.